ختم نبوت دا ہر بندہ دعوے دار ہے کہ حضور آخری نبی اور آخری رسول دا کلمہ پڑھ کے نعرہ مار کے کبھی ہم نے غور کیا ہے کہ ختم نبوت تو بعد جدو نبی آنا کوئی نہیں اور نبی تو بعد کسے سمجھانا کوئی نہیں، قرآن آنا کوئی نہیں، نویں حدیث بننی کوئی نہیں، دین مکمل۔ ہر نبی تو بعد نبی آیا قوم دی اصلاح واسطے۔ آج 1500 سال گزر گئے کوئی نبی نہیں آیا، اور جتنے ہزار سال بعد بھی قیامت آئے تو نبی نہیں آنا۔ کبھی ہم نے اکیلے بیٹھ کے گھر میں بیٹھ کے غور کیے اس بات پہ کہ نبی آنا کوئی نہیں، قیامت تک آنا کوئی نہیں، اور نبی والا کام کنے کرنا ہے؟ آیا کہ وہ کلے علماء کرام کر رہے؟ علماء کرام نے تو نبیاں والا کام جو حضور نے دسیا وہ لوگاں تک پہنچانا ہے، نبیاں والا کام ہے۔ پہلے نبیاں دیاں امتاں اپنے نبی دی گل منن دیاں پابند سی، کیونکہ اس تو بعد اگلی بستی جو نواں نبی آ جاتا سی۔ مگر عیسیٰ علیہ السلام تو لے کے حضور تک 5000 سال دا فاصلہ ہے۔ پھر اس تو بعد آج 1500 سال گزر گئے، 6500 سال گزر گئے۔ 6500 سال دے اندر آج میں نور شاہ چے بات تاڑے ذہن چے بٹھانا چاہنا ہے، نبی آنا کوئی نہیں، رسول آنا کوئی نہیں، سمجھان والا اللہ دی طرفوں آنا کوئی نہیں۔ ایک کام اللہ نے لایا اپنے نبی دی امت دے ذمے۔ علماء نبیوں دے وارث اس وجہ تو کہ انہوں کو علم حدیث زیادہ ہے، علم قرآن زیادہ ہے، مگر کتنے کو عالم نے بستی بستی نہیں پھر سکتے، گلی گلی نہیں پھر سکتے۔ اللہ نے اپنے محبوب دی زبان چو لفظ کو آتا بلغوا انی ولو آیات، جنہوں میری ایک حدیث بھی یاد ہے، اگر وہ میرا امتی ہے تو اتے فرض ہے کہ انہوں اگے پہنچا دے۔ مولوی تے اپنی مسجد چے محلے دا بچہ حافظ عالم بن جائے نا، انہوں شام دی نماز نہیں پڑھاؤں دیندہ کہ میرے تے قبضہ نہ ہو جائے۔ وہ تے کام ہو گیا تبلیغ دا۔ میں تبلیغ کرنا وا تے مینوں بعد چو گڈی دا پٹرول بھی لبنا، کھانا بھی لبنا آندیا۔ نبیاں والی تبلیغ جڑی ہے نا، وہ اینج بندے کٹھے کر کے نہیں، انبیاء ہر بستی چ پہنچ کے تبلیغ کیتی ہے، گھراں چ پہنچ کے تبلیغ کیتی ہے، میلیاں چ پہنچ کے تبلیغ کیتی ہے، جتھے 4 بندے ملے اتھے کھلو کے تبلیغ کیتی ہے۔ ہن جے اسی مولویاں والی تبلیغ کہیے بھی مولوی تبلیغ کر سکتا ہے، وہ تو پھر 8 سال تانوں پڑھنا پائے گا۔ مولوی تے ایک دوئی دی بیزتی کر دینے، تو 6 سال لائے تو درس چو بھجیا، جدی بنیاد ہی کوئی نہیں۔ جدو مصطفیٰ نے کہتا کہ جنہوں میری ایک بھی حدیث یاد ہے وہ میری امت دا مبلغ ہے، اور وہ دیتے فرض ہے کہ انہوں اگے پہنچا دے۔ سب تو وڈا مبلغ گھر دے وچ اللہ دے محبوب نے باپ نو کیا ہے۔ جنہیں بابے بیٹھے نے گل سن لو، اینے وڈے فرمایا جیڑا بابا صبح اٹھ کے اپنی بیوی نو، اپنی نو نو، اپنے پتر نو، اپنے پوترے نو، اپنی پوتری نو اے اٹھ کے نہیں کہندا کہ صبح اٹھ کے نماز پڑھ، قرآن پڑھ تے اٹھو مسیتے چلو، اللہ کہندا ہے میرے نبی نو کہ سونے نو کہہ دو کہ میں ساری زندگی اس بوڑھے دی دعائی قبول نہیں۔ تو نبیاں لی تبلیغ ساڑھے کو رہ ہی نہیں گئی۔ تاڑے چو کنے بندے نے جنہاں کدی گلی جاندے نو کسے نو کیا ہوئے بھائی نماز پڑھیا کر، کنے بندیاں نے کہا جھوٹ نہ بولیا کر،
اسی جے کریے یا کوئی تبلیغی جماعت آئے حافظ عزیز میر محمدی رحمہ اللہ کے مرکز سے قاری سیب صاحب جماعتیں بھیجتے ہیں، مولانا لیاس اسری صاحب جماعتیں بھیجتے ہیں، رائے وینڈ مرکز سے جماعت آ جائے تو اسی انہوں نے پہلا لفظ کی کہنے مولانا سردار صاحب دے مرکز جماعت آ جائے تو پہلا لفظ کی کہنے اور سانوں کی تبلیغ کر دے اور ادھر جاؤ کافروں تبلیغ کرو، دودھ پانی تو پاویں تے تبلیغ کافروں کریے، ٹھگیاں تو ماریں تے تبلیغ کافروں کریے، جھوٹ تو بولیں تے تبلیغ کافروں کریے، ہیرا پھیری تو لاویں تے تبلیغ کافروں کریے، پانی چوری تو توڑیں تے تبلیغ کافروں کریے، تے لگی دال ویسن بنا کے تو ویچیں تے تبلیغ کافروں کریے، تے ہر ٹکیا کپڑا تو ویچیں تے تبلیغ کافروں کریے، تے جناب ہیرا پھیری نال ہر شے 2 نمبر بنا کے ویچیں تے کاپی کر کے ویچے تے جناب جی تبلیغ کافروں کریے، جیلی نوٹ چلائیے تے تبلیغ کافروں کریے، ہاں جناب جی جننے بیٹھے جے پاٹے نوٹ چلائیے تے تبلیغ کافروں کریے، ہر دنیا دا بے ایمانی والا کام تو کریں تے تبلیغ کافروں کریے۔ اللہ نے قرآن چکیا یا ایوہ الذین آمنو اے ایمان والے ہو، اگر اپنے انو تبلیغ کرنا منع ہوندی اللہ ایمان والے انو مینشن کو کردہ کہ اے ایمان والے ہو اے کام نہیں کرنا۔ آج کتنے بیٹھے ہیں خالی کلمہ پڑھ لینا کمال نہیں، اور لارمال ایدر وے کی او دے کان چکینا ہے تو سب تو وڈا صوفیوں بیچ بیٹھا، تینوں پتہ نہیں شریعت نبی پانے کے جیسے 3 بندے بیٹھے ہوں تے دوسرے دے کان چ گل نہیں کرنی تو سب تو وڈا فتویٰ گیرے۔ میں ادھوں دا تیرے تے میری نظر سی ہے جنہیں کنڈاں لے نا بہت تیز ہوں دے میں ادھوں دا ویکھن دے سیدے وال میری نظر سی ہون تیرے تے فتویٰ یہ دا توڑ کرنا ہی کسے مفتی کو کہ مجمع دے ویچ کسے نہ کان چ گل کرنی جائز، جڑا محل آیا نا فتویٰ یہ دا توڑ کرنا ہی تیرے کو تو میری تقریر تو بعد بڑے لگنے ہیں نا، ادھوں دا میں تینوں ویکھن دیا کدی او دے کان چ لگ پینا کدی او دے چاہیے دونوں چاہیے دی وکھی چنگر رکھنا تھا بھی تین تکلیف کی ہے۔ آج کتنا مسلمان بیٹھا ہے ادھر دائیں بائیں، اینا کملی والے دا نوکر بیٹھا ہے، میں نے اس چیز دا جواب چاہیے ہے جدوں اسی تبلیغ کرنی بھی نہیں، تبلیغ سانوں کو کرنا ہوئے او دے کولوں سننی بھی نہیں تے پھر اپنی ایمان دا پہلو سرٹیفکیٹ سانو مصطفیٰ کو تو لے کے دو بھی نہ کلمان پڑھ لیا تے بس سے جنتی نے تے تسی اگلے ملک تور پاؤ چلیا تیرے کام دا سرٹیفکیٹ تے پاکستان دے قانون چ نہیں ہے گا، پاکستان دا قانون ہوندا جیلی نوٹ چلاوندا کو پھڑیا جائے اے تے پرچہ ہے، ایس عدالت چ نہیں تو چھٹنا تے او دی عدالت چ کیویں چھٹیں گا۔ آج کتنے مسلمان تبلیغ کے مخالف ہو چکے ہیں، مسجدوں میں نہیں کسی کو داخل ہونے دیتے، میں اپنی زبان چو کہنے لگا میں نے کسی دا کوئی پتہ نہیں، لکھ لو او تبلیغ والے میرے تو کروڑ درجے چنگے نے جڑا اپنا جان اپنا مال اپنا ٹائم لا کے مصطفیٰ دا دین دس دینے، میں نے کسی دا کوئی پتہ نہیں، اپنا میں تو گل کیتی، اللہ سانو بھی اس قابل کر دے کہ اسی اپنا جان اپنا مال اپنا ٹائم مصطفیٰ دے دین واسطے کڈی ہے۔ بیٹا یہ لائٹ موبائل کی نہیں جلانی، یہ تبلیغ تو بھائی کرنی پڑے گی، اور یہ جو میرا چان ہے نا رفیق، اس کو میں حکمن کہتا ہوں، جڑے رکشے تے سودا ویچن جانا ہے نا وہ سپیکری پھڑ کے کوئی گلی چ بھی کہہ دیا کرو بھائیو نماز پڑھا کرو، تیرے تعلق تے ہی نے گلیاں چ جانا ہی ہے، پنڈ پنڈ تے پھرنا ہی ہے۔ ایک میری گل یاد رکھی عبدالسلام تے رفیق تے تیسرا کی نام ہے اکرام، تسی جاندے جے پنڈ پنڈ ایک مولانا ساق صاحب گزرے نے سپیکری والے ٹھینگ موڑ، مولانا شریف الہ آبادی نو خواب آیا رحمت اللہ علیہ نو، خواب آیا کی خواب آیا کہ مولوی شریف میں ساق نال پیار کرنا تو یہ نال پیار کریا، اللہ نے خواب چکیا مولوی شریف تے مولانا سردار علی سردار صاحب بیٹھے نے جناب پاک وطن دے بہت بڑے جناب عالم نے اتنے بہت بڑا مرکز چلا رہے ہیں تے ساڑھے بزرگ نے بقیت السلف نے جنہاں کل ہزاراں بچیاں نے قرآن دا فیض لیا ہے۔ توجہ بھئی توجہ ادھر دیکھو تھوڑا جی،
چھوڑ دے یار نکر مینوں نظر نہیں نا ساؤنڈ والا آندا تھوڑا جہا سیٹ پہ غصہ نہیں کریدا انہیں ویکھنا ہوندا ہے انہوں میں دسنا ساؤنڈ کیویں چلاؤنا توجہ کڈی سونی گل سی انہیں کڑھم پایا تو بیڑا ادھر نو چلے گیا ایتھے بھی تانوں میں ایک حدیث سنانا توجہ نبی پاک نے یہ کیوں فرمایا سی کہ جدو خطیب خطبہ دے رہا ہوئے تے صف دا تیلا بھی نہیں توڑنا کلین دا دھاگا بھی نہیں کھچنا تھلے بھی نہیں ویکھنا خطیب وال ویکھنا ہے یہ کدی تسی لاجک سنی کوئی راز سنیا کہ یہ کی اس حدیث چ حکمت ہے یہ حکمت ہے نبیاں دے سردار بڑے دور اندیش سی آپ نو علم بھی دیتا سی تے حکمت بھی اللہ نے دیتی سی جدر اکھ دا دھیان ہوئے دماغ ادھر ہوندا ہے اچھی بولو جدر اکھ ہوئے دماغ مثال گڈی بندہ چلا رہا ہے سٹیرنگ ہاتھ بریک تے لاگے پیر ریس نپی ہوئی کیڑی چیز ہے کہ گڈی وج جاندی بندے دی اکھ سائڈ تے ہوندی ہے جدر اکھ ہوندی ہے دماغ ادھر ہوندا ہے تے دماغ بندے نو کہندا کدوں اکھ ویکھدی ہے دماغ کہندا نپ دے تے پیر بریک نپ دیندا تسی کئی بار ویکھو دماغ ستا ہوئے اکھ کھلی بھی ہوئے تے بریک نہیں وجدی کیوں دماغ ایکٹیو نہیں گڈی وج جاندی ادا مطلب جدر اکھ ہوئے گی یہ آپ انگریز کی بنائی بڑی گاڑیاں نا یہ جو فارچونر V8 بڑی فنکشن والی گاڑیاں اس پہ لکھا ہوتا ہے آپ چلتی گاڑی پہ بلوٹوتھ یوز کریں نہیں چلے گا موبائل اس پہ وہ کہتی ڈرائیو کے دوران نہیں گورے نے فنکشن پا دیتا ہے کیوں بندہ دھیان ادھر ہوئے گا گاڑی بج جائے گی تو اے میرے مصطفیٰ نے 1500 سال پہلے سانو سمجھاتا ہے جدے وال منہ ہوئے او دے وال دماغ ہوندا ہے تو ساڈے جلسیاں دے وچ جننے بندے بیٹھے ہوندے نے ادھے وچ مولوی پاس فیل کر رہے ہوندے نے سچی گل کر رہے ہیں آج اتنے بیٹھے دو تین آدھے نے آج بڑا مزہ آیا تے بعد چو تھی تقریراں کیڑے کٹنے تے سانو مزہ آتا جدو اسی جان لگتے جدو تھی اینے کو فڑا گیا اینو بھج جاندے ہن بھنڈ پی گئی ہن گانا مزہ کمی ہے اینا مجمع میں گلاں کردا کھریاں سدھیاں تے میں ایک ایک گل دے وٹ کر دینا ہوں ہن تہاڈے سامنے میں منٹ دے وچ اے چیزاں سمجھا دتیاں نے کہ جدے وال دھیان ہوئے دماغ وہ دے وال ہوندا ہے کتنے بندے وعدہ کر دے ہو کہ اسی جتھے بھی درس سناں گے اکھ بھی خطیب وار رکھاں گے تے دماغ ایٹومیٹک وہ دے وار رہے گا رکھو گے نا انشاءاللہ چلو گل بن گئی ہن میں جملہ کہہ رہا ہیں کہ نبیاں والی تبلیغ کون کرو وہ تین منڈیاں دے نام گنے سی عبدالسلام اکرام تے رفیق کتھے حافظ رفیق کتھے اچھا جی علامہ صاحب بہت شکریہ میرے بھائی حافظ بلال صاحب نا ماس صاحب جوانی چ اللہ نے انہوں چنیا اللہ پاک انہوں کو ہور زیادہ دین دا کام لوے کہو آمین کہو سارے اور اینا کام لوے کہ اللہ انہوں دی نسل در نسل دین نہ جوڑ دوے وہ سارے جڑے نے نا اے رفیق نہیں یہ جڑی گلی چ جان نہ تبلیغ کر سکتے وہ مولوی ساک صاحب نہ سپیکری لے کے ہر چوک چ کھڑے ہوندے سی بیبیو پردہ کرو وہ سگٹا لو سگٹا نہ پیو اور نماز پڑھو اے گل کردے ہوندے ہی چوکا اللہ نے انہوں شان کنہ دیتا کہ مولوی شریف خود لوکاں کو عزت کراؤندا سی کنی عزت سی مولوی صاحب دی تے مولوی صاحب ساری زندگی اس تو بعد فرنٹ سیٹ تے نہیں بیٹھے آپ پیچھے بہندے سی تے وہ بابے نو اگلی سیٹ تے بٹھاؤندے سی تبلیغ دی اینی برکت ہے تے ایتھے کنے بندے بیٹھے نے جنہاں نو کہیے نا بھی تسی تبلیغ کرو تو کہندے سانو لوکی آندے نے وڈا تبلیغ ویکھ لو تے چلیا نبیاں نو لوکاں نے گلاں کہیاں تو بہتا وڈا تے نبیاں دے دل نہیں ٹوٹے 950 سال نوح علیہ السلام تبلیغ کیتی ہے 1700-1800 سال انہاں دی عمر ہوئی ہے 16-17-1800 کم و پیش انہاں دی عمر سی 950 سال تے صرف تبلیغ کیتی انہاں تے ساڈے جننے منڈے بیٹھے نے اوے چلیو روزیاں چ بھی تسی کڑیاں نو فون تے پوچھ دے جے آپ نے روزہ کس چیز سے رکھا ہے نکاح پڑھیا کوئی نہیں تے روزے دا پوچھن لگ پے نے دیکھ لو وہ انہاں دی تبلیغ آج
कितने बंदे वादा करते कि नबियां वाली तबलीग लो। मेरा चैलेंज है इस पिंड दे विच नूर शाह च, मैं जड़ियाँ पिछले साल तकरीर की उदों की एक गल उस तकरीर च नहीं की जी मैं अज तुहानूं समझाउण दिया मैं। मैनूं एक बंदा विचों उठ के कवे कि नबियां वाली तबलीग अज मैं करना है, मैं घरों जनाब खा के निकलदा है तो रस्ते च जिहड़ा बंदा मिलू मैं तुहानूं कहना होना है नमाज पढ़िया कर, झूठ ना बोलिया कर, सच बोलिया कर, ते किसी दा हक ना खाया कर। आ 3-4 गल्लां क्या करो। कौन कहता है? कोई भी नहीं। कहना किन्ने? ये नबियों वाली तबलीग तो हमने छोड़ दी है। तो साडा जड़ा मोबाइल ते आ कैमरा इन्हें होर बेड़ा बहा दिता है। आ उत्थे भंगी बैठे ने, वो इत्थे जलसा सुनन आए नहीं। कोई ताश खेड़दा वो आए ने नहीं। बोलो ताश खेड़न वाला आया है तो ओहदे कोल किन्ने जाना? मौलवी तो जाते नहीं। तो मेरे वर्गा मौलवी जे मिनट जाके उन्होंने कोल बह जाए तो इन्हें कैमरे च वीडियो बना के कहना वेखो मदनी किन्ना को बैठा। तो फिर मैनू दसो भी जाना किन्ने उन्होंने को, तो उन्होंने समझाउणा किन्ने? एक मेरी अज गल याद रख लो, अज जिहड़े बंदियां को असीं नहीं ना जांदे इन्हां ही साडे गले दा फाह बन जाना। अल्लाह ये मौलवी साडे कोल आउंदे ही नहीं सी। ते अल्लाह ने कहना इन्हां नूं रखो थल्ले ते इन्हां नूं रखो उत्ते, ते उत्ते मारो जहन्नम दे विच इन्हां नूं सट, ये सारे बां कर। हाँ बनी इसराइलियां दा यही गुनाह सी। बनी इसराइलियां च एक टोला सी, वो कहता सी नहीं नहीं असी अपनी बात करनी है। अब तुसी हुण किन्ने बंदे जलसे च आए जे, ते जो तुसी सुनना है सवेरे जाके किसी नूं दसोगे कहोगे ए तबलीग दा हकदार होना। ते तबलीग जिहड़ी है ये जरूरी है। बीबियां बीबियां नूं करन, बीबियां बहुत ही तबलीग कर सकदियां क्योंकि नाल दे घर जा सकदियां ने। बोलो हुण मौलवी तो नहीं ना किसी के घर वड़ सकता। पिंडां दे मौलवी ते अगे ही अंतरे ने, मौलवी इधर लैन की वड़िया। मैं सच्ची गल कर रहा हैं। ते बीबियां मैनूं सुनन आईयां ने भैनों, अज किन्ने बंदे वादा करदे हो कि असीं नबी आना कोई नहीं, ते असीं नबियां वाली तबलीग करांगे, ते असीं हर गली च जाके हजूर दा दीन दसांगे। हाथ चुको ताया, हाथ चुक ला, बुढ़े बारे हाथ चुक ला, चुक ला। कदे अल्लाह तेनू ना चुक ले, चुक ला। हाथ चुको बुढ़े हो सारे, मेरे बाबे सारे हाथ चुको। मां चुको मेरे चन्न मक्खन मलाइयो हाथ चुको। माशाअल्लाह माशाअल्लाह। अज किन्ने बंदे तबलीगी बने ने माशाअल्लाह। अल्लाह की कसम है ये बिस्तरे ना भी पाओ मोडियां ते, तुहानूं ये बहुत ही तकलीफ ना कि मैनूं लोग आखणगे बिस्तरे चुके। तो मैं तुहानूं एक गल पुछण लगा है, जिहड़े तबलीगियां दी बेइज्जती करदे जे भी ये बिस्तरे चुकने, जुल्ले चुकने, कपड़े चुकने, आप ही आंदे जे सियाबा हिंद च आए तो सियाबा सिंध च आए। तो सियाबा जो उधरों तुरे कोई कपड़े नाल लिआंदे होने ना, वो कोई बर्तन भी नाल होने ने ना, तो फिर उन्होंने तेरी कदी जुली चुक के आ। तुहाडे तक जिन्हें तबलीग की है वो कोई समान ऊँट ते लद के लियाए सी कि नहीं? तो कोई बोरे च खजूरां भी पाइयां सी कि नहीं पाइयां राज खाण वास्ते? ते दा मतलब है कि चलिया अज दे दौर च कोई अपना टाइम छड्ड के, घर बार छड्ड के सोने नबी दे दीन नूं फैलाउण लई किसी कोल चल जाए तो ओदी इज्जत करया कर। किते भी जमात आई हो ओदी मुखालफत ना करया करो। तबलीग च कहना की है कि भाई अल्लाह के कुरान को मानो, मुस्तफ़ा के फरमान को मानो। भाई मस्जिद में जमात आई है, वो आपको दावत देगी, आप ज़रा बात सुन लें। एक कदम भी कोई मस्जिद वाल चल के आ गया ना, अल्लाह क़यामत तक निजात का जरिया बना दे। और मैं आपको नसीहत करने लगा हूँ, जिनको मैंने तैयार किया ना कि आपने तबलीग करनी, आपको एक ही नसीहत है, जो भी बंदा मिले उसको कहना 3 कदम मस्जिद की तरफ मेरे साथ चल। जो 3 कदम चल लवे ना तो आसमान वाल मुँह करके कहना बेनियाज रब्बा इन्ने को कदम मैं तरवाता ही, हुण इहदा दिल बदलना तेरा काम है। हाथ खड़े करके बोलो दिल कौन बदलता है? हाथ फिर दोबारा बोलो कौन बदलता है? तकदीर कौन बदलता है? अल्लाह से होने का यकीन हमारे दिलों में आए और गैर से ना होने का यकीन हमारे दिलों में आए, यही असल तौहीद है। तौहीद का बुनियादी जुज़ है कि बंदे का अकीदा हो कि मेरा अल्लाह मुझे देख रहा है। हुण तुहाडे च किन्ने तौहीद वाले बैठे ने, सारे कलमा पढ़दे, भाभी भी, सुन्नी भी, शिया भी, देवबंदी भी, बरेलवी भी। तो मैं तुहानूं दस्सण लगा तौहीद का बुनियादी जुज़ है कि मेरा अल्लाह मुझे देख रहा है। मैनूं दसो जदों चोरी पानी तोड़ते, दुध च पानी पाउंदे, उदों तुहाडा यकीन ही अल्लाह वेख रहा है यकीन? अज जो मुंडे कंबल च गल्लां करदे ने, आहिस्ता बोली पापा सुन लेंगे, मामा सुन लेंगे।
بولو بھی منڈے وہ یقین ہے بھی اللہ ویکھ رہا تو سن رہا ہے، تو پھر اسی کدھر دے توحید پرست بتائیں نا، یہ عقیدہ کہاں سے تم نے لیا ہے؟ عقیدہ توحید اس کا پختہ ہے جس کا یقین ہے کہ میرا اللہ مجھے ہر لمحے دیکھ بھی رہا ہے اور میری سن بھی رہا ہے، یہ عقیدہ توحید ہے۔ وہ ساڑھے لاگوں نہیں لنگے، ایتھے کئیاں نو کہیے نا بھی تہاڈا منڈا کی کردا ہے، ماشاءاللہ مولوی صاحب کتے لوا دو، کوئی 2-4 لاکھ دینا بھی پوے تے میں حاضر ہیں۔ واہ واہ واہ، تو سورۃ یاسین پڑھاؤن لی حاضر ہے نا، دیکھو کڈے سونے کم لی حاضر ہے۔ اچھا کلمہ پڑھ کے دسو جنہیں بیٹھے جی ایمان والے، وہ جدو کوئی رشوت دیندا تے لیندا ہے لوکی سجے کھبے ویکھدے نے کہ نہیں؟ ادھر بھی ویکھدے ادھر بھی، جیڑا دیندا ہے وہ بھی ویندا ہے، جیڑا لیندا ہے ادھر بھی تے ادھر بھی، تے جیڑے واسطے منیا ہے ادھر نہیں دھیان کیتا کہ وہ بھی ویندا ہے۔ کتنے بندے وعدہ کر دے کہ اسی توحید ماننے ہاں تے اتے ویکھاں کریں گے کہ وہ بھی ویندا پیا ہے۔ چکو حضرات ہون ٹلے پہ گئے نے، ہون ٹلے پہ نے، اصل چاہو پچھلا محلہ نہیں ہاتھ چکیا۔ دیکھو اللہ واسطے جڑی قوم ہاتھ نہیں چکدی تو دا کلمے نہ کی رشتہ ہے؟ اوے گواہی پاؤ، اوے بولو اللہ ویکھ رہا کہ نہیں ویکھ رہا؟ اج میں تانوں دسدا ہے کہ سب تو زیادہ اے میرے تو پہلے مولا علی پاک دا ذکر ہو رہا سی، میں تانوں دساں کہ علی کا کتنا یقین ہے کہ اللہ دیکھ رہا ہے۔ میرے امام علی مقام دے نانا پاک نو ماننے والوں، میرے پتر نیچے ہو کے بیٹھو ذرا میرے نظر آوے، چل آؤ میرے سامنے بہو ایتھے ماں شکرے جائے، آؤ آپ سب ایتھے آؤ، آجو آجو، جے تہاڈا چھان چ فرق پاؤ تے میں اللہ کول ہور لے داں گا۔ کوئی فرق نہیں پیندا، اتے تھلے چ کوئی فرق نہیں، اتے سگو بندہ پھائے لگ جاندا، نہ کھرک سکدا نہ کن چنگل مار سکدا۔ اس سٹیج تے اتے بڑی تنگی ہوندی ہے، ہاں جی یہ گل سچی ہے، سامنے تھلے بیٹھے ہو نا، ہن پھرکی جاؤ کوئی گل نہیں، کیڑا کوئی ویندا پیا ہے۔ عرض کرنا چاہ رہا ایمان تازہ ہوئے، اللہ راضی ہوئے، میرے کملی والے محبوب نو ماننے والوں، میں بڑا سونا وعدہ لے لیا وے بندیاں دے کولوں، امر بالمعروف و نہی عن المنکر، نیکی دی دعوت دیا کرو، برائی تو روکیا کرو، تعاونوا علی البر والتقوی، نیکی دے کماں چ تعاون کرنا ہے، ولا تعاونوا علی الاسم والعدوان، تے برائی دے کماں چ کسے دا ساتھ نہیں دینا، تے لفظ بڑا وڈا ہے، ہر برے کول جانا ہے اپنے نبی دا پیغام لے کے۔ اے نہیں کہنا وہ برا تو مودے کول جانا ہی نہیں، تھوڑی جی آواز کھول دے ذرا۔ آؤ میں علی تو گل شروع کر لینا ہے، عزیزان من، میرے امام علی مقام حسنین دے نانا جان نو ماننے والو، میرے رب کریم نے فرمایا اے وتوہا دے چرے والیا، واللیل دیاں زلفاں والیا، مازا دے کاجل والیا، عالم نشہ دے سینے والیا، سراج منید دے چرے والیا، بدر منید دے مقام والیا، حامین دے کنل والیا، تاہاں دی شان والیا، مزمل دی کملی والیا، مدثر دی چادر کے سون والیا، وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ ارماد دینے پاک مالیا، وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والیا، قد نرا تقلب وجہک فی السماء دے چرے والیا، یاسین والقرآن الحکیم دے تاج والیا۔ عرض کرنا چاہ رہے ہمیں علی علی سارا جگ کردہ ہے، اپنے آپ میں آپسا موبائل نہیں چلانا، میری طرف دیکھنا ہے، علی علی سارا جگ کردہ ہے، اپنے رنگ ویچ کردہ وے، مگر جو علی کردہ ادھر آؤ تسی خالی جگہ ایتھے آؤ نکر دے وچو ایتھے میرے کول میرا چان میری مانتے ادھر آ جا، تھوڑا جا ادھر ہو جاؤ بس، اور بندیاں بھی نظر آؤں دو، آجو آجو، اور بابے دے نال نکر تے بینا۔ حدوں ایمان تازہ ہوئے، اللہ راضی ہوئے، میرے نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے ہو، علی علی سارا جگ کردہ ہے، اپنے رنگ ویچ کردہ ہے، مگر جو علی کردہ کوئی کردہ ہے، میرے مولا علی پاک جڑے والے زخمی ہو گئے نہیں، وَلَا تَقُولُ لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اماد، جڑے اللہ دے رستے چ مارے جاندے نہیں، انہاں نو مردہ گمان نہیں کرنا، بلکہ شہید زندہ نہیں۔ جدو مولا حیدر کرا زخمی ہوئے نہیں، ادھر انہاں دے بچیاں نہیں، آپ دے قاتل نو گرفتار کر لے آوے، پوچھیا میرے بیٹا میرا قاتل کہاں ہے؟ بابا قاتل گرفتار کر لے آوے، امت دے خلیفے دا قاتل گرفتار ہو گیا وے، خلیفۃ المسلمین دا قاتل گرفتار ہو گیا وے، میرے نبی دے ویر دا قاتل گرفتار ہو گیا وے، زہرا دے سر دے تاج دا قاتل گرفتار ہو گیا ہے، امام المتقین دے دوستا جناب جی قاتل گرفتار ہو گیا وے، میں جنت دے سرداراں دے بابا دا ذکر کردہ پیا وے،
جدو مولا علی پاک نو پتہ لگ گیا کہ قاتل گرفتار ہو گیا وے، آؤ میں دنیا میں بتاؤں علی کا توحید پہ کتنا ایمان پختہ ہے، علی کا یقین مالک یوم دین کتنا ہے۔ آج ہم ہر نماز پڑھتے ہیں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اب ہر نمازی کو فجر زور عصر مغرب عشاء 5 نمازہ مالک یوم دین مالک یوم دین مالک یوم دین مالک یوم دین۔ اللہ میرا یوم حساب تے میں بھی یقین ہے تو قیامت دن دا مالک ہے، یوم حساب دا مالک ہے۔ میں سوال کرنا چاہتا علی کو پڑھو علی کو پڑھو علی کو پڑھو، علی کو دیکھو علی کو دیکھو علی کو مانو، علی جیسے کرتا ویسے کر لو۔ آؤ میں دکھاؤں علی کیا ہے، علی کو سمجھنے میں تیرا ٹائم لگے گا مگر علی دیکھ لے، علی سمجھ لے، تجھے اللہ سمجھ آ جائے گا کہ اللہ کس کو کہتے ہیں، یوم قیامت کس کو کہتے ہیں، یوم حساب کا مالک کس کو کہتے ہیں۔ اگر کسی نے قیامت کے دن کو سمجھنا ہے تو علی کو دیکھے، شیر خدا ہے، دماد رسول ہے، اسد اللہ ہے، مصطفیٰ کا ویر ہے، جنت سرداراں دا باپ ہے، جنتی عورتاں دی سردار دی نبی اللہ فاطمہ تزدارہ دا خاوند ہے۔ پر لوگوں علی کیا کہتا ہے، کہا میرے بیٹا میرا قاتل کہاں ہے، بابا گرفتار کر لے آئی، واہ حسن حسین تیری عظمت تو قربان جاواں، بابا قاتل گرفتار ہے۔ فرمایا میرے بیٹا جدو انہوں مارن لگو ہاتھ لاؤن لگو انہوں ایک ضرب ویچی مارنا ہے، دجی ضرب نہیں لاؤنی۔ بابا وجہ کیا ہے کہ ساری عمر علی نے لوکاں نو عدل دسی آئی، خلیفیاں نو عدل دسی آئی، صدیق اکبر دی عدالت چ عدل دسی آئی، فاروق اعظم دی عدالت چ عدل دسی آوے، عثمان غنی دی عدالت چ عدل دسی آئی، تے علی دا دسیا عدل کوئی چیلنج نہیں کیتا کسے نے، جتھے علی نے مسئلہ دسیا ہے ہر قاضی نے منیا میں۔ اج علی دا اپنا ایمان دا فیصلہ وے، اج علی دے اپنے عدل دا فیصلہ ہے کہ پتہ لگ جے علی کتنا کو بڑا اللہ تے مان رکھن والا ہے۔ کہنے لگے بیٹا میرے قاتل نو ایک ضرب نالی مارنا ہے، کہندے بابا کیوں؟ فرمایا انہیں میں نو ایک ہی ضرب لائیے کہ تے قیامت نو حساب نہ دینا پوے کہ تو 2 ضرباں کیوں لائیاں۔ اب اتنے مجمع سے مجھے 2 چیزیں والا کوئی بتا دو، مالک کی یوم دین کس کا پختہ ہے اور اللہ دیکھ رہا ہے یہ یقین کس کا ہے؟ مولا علی پاک کا ایمان دیکھیں، خدا کے لیے ایسی تقریر کر جاؤں گا آج صبح انشاءاللہ بندے سوچن پہ مجبور ہو جائیں گے کہ ناصر مدنی آیا سی ساڑا ضمیر جنجوڑ گیا ہے کسی کرنا کی ایسی کرن کی دیں شان تے نعرے نہ ہون مارنا، صرف گفتگو سننی ہے۔ میں چاہنا میں تانوں پیغام دے جو میں تھوڑے ٹائم چ 1 بجے میں دعا کرا دینی، میں 1 گھنٹہ سوا ہی لاؤنا ہے تے تہاڈی میری حاضری اللہ قبول کرے۔ میں نے 9 بجے دے نال لیا کے بایا ہے تے انہاں دے 9 ہون وجے نے تو ہجے انہوں کہیں اندر سے اور سناؤ واہ بھائی واہ تے دجے مولوی جیل دے وہ کچھ سوچیا کرو کہ مولوی بیچارے کلے تاڑے جو گے نہیں گے۔ صبح میں کئی افسران کو جانا ہوتا ہے، کئی کاماں دوستان دے جانا ہوتا ہے اور تسی ٹائم میں نے دیتا 9 میں 9 بجے ٹھک اتھے وجہ راج کسی کو چاہ نہیں پیتی تے انہاں آکھے 9 بجے پرفیکٹ اتھے آؤ باٹا ٹائم ہے تے ہون میں اگلی بار انہوں دساں گا انہاں 9 بجے دا کہنا تو میں 2 بجے وڑنا ہے جدو سارے لوگ کرو کری وڑ گئے۔ پھر میں انہوں آکھاں گا بھی ہونتا ہوں دسو انج نہیں کرنا۔ اللہ میرے تائے دیاں کانو اینا نور والا کر دے کہ قرآن پھر پھر پھڑے وے کے کہو آمین کہو۔ بزرگاں نے اکھاں بنائی ہیں میرے بھائی رفیق دے والد نے، اللہ سونے انہوں سے دیویں ایمان والی زندگی دیویں تے تبلیغ والی زندگی دیویں۔ بابا تبلیغ کریا کر منڈیاں نو بھی نواں نو بھی گلی چ بھی تبلیغ کریا کرو، پر ساڈے بابے تبلیغ کر دے مینوں حکا تر دے، ساڈے تبلیغ ہے مینوں آگ تر دے اوے بولو ہیں جی تے ساڈے وڈیاں دی تبلیغ ہے مینوں چارجر پھڑا دے، آپ موبائل چارجر تے لا دے
مینوں چاہ ہی بیٹھ تے فڑا دے، یہ تبلیغ ہے نا۔ تے کدی یہ بھی کیا مینوں قرآن لیا کے الماری چ فڑا، کیا ہی کہ مینوں قرآن لیا کے فڑا میں قرآن پڑھا۔ اتنے تے آدھے نے اتنے ڈیک تے قرآن لا دے میں سنی جانا، وہ تے کاری پڑھ رہا انہوں سواب ہے۔ چلیا تو قرآن اپنی زبان نہ پڑھ، تیرے ہونٹ قیامت نو گواہی دین کے تیری کلام دی تلاوت کی تیسیت، وہ تے کاری پڑھ رہے ہیں۔ میں تانوں کیا سی میں آپریشن کرنا ہے، میں تانوں سمجھاؤنا ہے، میں آیا ہی سمجھاؤنے۔ میرا ذہن کہندا ہے جننے نوجوان آئے نا چند اگر یہ اج سمجھ گئے تو کام سیدھا ہو جانا۔ پتر جے موبائل تے کال کتھوں آ گئی ہے میرے چند نو، لو یو لو یو لو یو، سن لا کتے مارنا جائے سویرے پھر آخری خواہش ہوئے گی تیری بھی میں کال ہی کر لیندا۔ اللہ جاندہ نہ انج کریا کرو، جننے باہر کھڑے میں سلوٹ کرنا میں سردی چ کھڑے جے تسی محبت نہ سنن واسطے، تسی میرے چان جے مکھن جے ملائیاں آؤ میں دساں عرض کرنا چاہ رہا میں کدا ایمان ہے کہ میرا اللہ مینوں ویکھ رہا وے۔ عرض کردا ہے اپنا ایمان بناؤ، نبیاں لی توحید ہے کہ کوئی ویکھے نہ ویکھے محمد دا خدا تے ویکھدا پیا ہے۔ نبیاں والی ہے توحید تے نبیاں لی توحید تے اسی منی نہیں، ساڑا یقین ہی نہیں ویکھ رہے کیویں آپ بیبیاں نو ویکھ لو کنی توحید ہے۔ اپنی تی سارا دن غلطی کرے انہاں کدی خاوند نو نہیں دسنا تے نو ایک کر لے تے اونڈیاں منڈیاں نو اینو سنبھال لا، مینوں لگدا ہی تینوں بیزت کرائے گی۔ واہ واہ واہ، اپنی تی دیاں 7 غلطیاں ویکھیاں تے سس نہیں بولی، ہویا نا انج بولو تے دس نہیں پہنا تو روز جو جلسے سننی ہے تیرا تے بیڑا گر ککا ہی گر کے آئے۔ تو اپنی تی واسطے ہور زین تے نو واسطے ہور دس جدو تی تے پردہ پانی ہو رب نہیں ویندا تے جدو نو دی ایک گل سمان نہ لاؤندی ہو اللہ نہیں ویکھدا۔ ساڈیاں بیبیاں انج کر دیاں، اپنی تی نال بیٹھا ہوئے نا انہاں دا جوائی تے روٹی کٹھے کھاندے ہیں، ماشاءاللہ اللہ نے بڑا چنگا جوائی دیتا ہے، میری تی نے دی بڑی سیٹلمنٹ ہے، ایڈجسٹمنٹ ہے، یہ بالکل بڑا سلوک تفاق اللہ سب نو دے ہو جے جوائی، اللہ سب نو دے سارے پیسے لیا کے میری تی نو پڑھاوندا ہے، قصبے نے کدی جیب تے سکٹا جو کے بھی نہیں رکھے۔ واہ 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 واہ، سکٹا جو کے بھی نہیں رکھے، بلے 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 بلے، بڑی گل ہے جی، اللہ یہو جہا سب نو دے، سویرے کرایہ بھی مانگ کے لے جاندا ہے، سچی گل ہے۔ اچھا جی ماشاءاللہ، اچھا اے تے ہو گیا پتر جوائی تے تی تے اگلے دن بیٹھا اپنا منڈا اپنی نو نہ، اس بی بی دی نو لگی نا تے او دا منڈا بیٹھا اپنی بیوی نہ تے روٹی کٹھی کھاند ہے تے دوروں لگ پئی، وے رشتہ کراؤن والے مر جائیں، وے مینوں کدے پیش پاتا ہی، وے کالے علم دے نے توید پائے نے میرے منڈے نو، اے رہن مرید وے مر جائیں تینوں کلری ساپ لڑے۔ ویکھو اپنی تی بندے نال بوے تے ایڈجسٹمنٹ سیٹلمنٹ، پتر بیٹھ جا پاویں کدے جوڑاں جے بہ جا دھیان کر، میں حیران انج بہ جویں مریم کسانہ دے جوڑاں چ بیٹھی ہے، بیٹھ جا ہن میں ماراں گا تیرا علاج کراں گا، دھیان کر۔ اللہ جاندا جننے میرے چان آئے نے مینوں بڑی خوشی ہے، ادھر آ میرے کول، ایتھے کول بہ اج میں تینوں تبلیغ سکھاونی ہے، میں تینوں مولوی بناتا تینوں پتہ ہی نہیں لگا، میں تو تینوں اج تبلیغ والا بنا دیتا، انہیں اپنے رکشے تبلیغ کرنی ہے انشاءاللہ۔ جیڑے پنڈ جائے گا سامان ویچن نال کہے گا نماز پڑھو، جھوٹ نہ بولو، ایتھے آ میرے کول، فرینڈ تے آ۔ اللہ دی قسمیں جدو اے میرے سامنے ہوندا ہے مینوں انکار نہیں کیتا جاندا، اوتھے پنڈ گیا میرے کول، او کیڑا پنڈ سی 43 آل 43 آر میں گیا سا تے اوتھے میرے کو گیا، پھر میرے کو انکار نہیں ہوندا انہاں کول، مجھ مینوں اے مار دے سجی وکھا کے کھبی ہے، پر بھرا نے میرے کوئی گل نہیں میں برداشت کر جانا ہونا ہے، پر انج نہ کریا کرو، مینوں ٹائم دسیا کرو، تہاڈا بھرا بزی بڑا ہے، میں ٹائم ونڈے ہوندے نے کہ اس ٹائم چ میں انہاں کو کام کر لاں گا ہن ایتھوں جلسہ کر کے صبح گھر پہنچنا سونا پھر کماں کاراں تے پھر جلسے تے، ساڈی زندگی بڑی بزی ہے تے لفظ بڑے وڈے سمجھاون آیا، جننے بیٹھے نہیں پینا تم ہی مینوں سنن دئی ہے، تیرے چ کنی کو توحید ہے، توحید خالی ادا نہ نہیں کہ قبر نو سجدہ نہیں
نہیں کرنا توحید کھادی اینا ہی نہ نہیں کہ قبر دا طواف نہیں کرنا نہیں پینا توحید اے وی ہے کہ کوئی ویکھے نہ ویکھے میرا خدا تے ویکھدا پیا ہے کنے بندے آج بیٹھے نے کھڑے اللہ کی قسم ہے اگر ایسی توحید تمہاری بن جائے کہ میرا اللہ دیکھ رہا ہے تو میں لکھ کے دینا تسی ایتھے بیٹھے ہی جنتی جائے اگر ایمان ایسا بن جائے کہ میرا اللہ مجھے دیکھ رہا ہے تو تسی جنتی آج کتنے مسلمان بیٹھے جدو بندے دا یقین ہو میرا اللہ دیکھ رہا ہے بولو کوئی ہیرا پھری لائے گا نہیں لائے گا حضرت امام بخاری 194 ہجری پیدا ہے نبی پاک تو 184 سال بعد پیدا ہے 63 سال انہوں نے عمر پائی 1080 استاداں کو صحیح بخاری جناب اللہ انہوں نے سکھی 6 لاکھ حدیثاں کٹھیاں کر کے 7297 حدیثاں انہوں نے صحیح بخاری چ لکھیاں 1080 استاداں کو صحیح بخاری کر لو سینتا مار لو ایک دوجے توجہ کرو میرا دھیان جے تاڑے تے تنہ تے جنہیں بیٹھے جے لفظ بڑا وڈا امام بخاری نے صحیح بخاری دے اندر کی عقیدہ بیان کیتا ہے کہندے نے سب تو اولا درجے دا نمازی ہوئے جدا یقین ہوئے کہ میں اللہ نو ویکھ رہا ہے اگر نہیں تے اس تو کم درجہ ہے کہ بندے دا ہن ایمان بن جائے کہ میرا اللہ تے مینوں ویکھ ہی رہا ہے آج کتنے مسلمان ہیں جنہ دا یقین بنے ہیں ایتھے مسیتے بہ کے چگلیاں کرن دے کئی ایڈی امترے واہ یاد نہیں جدے مگر پڑھ دے اودیاں بھی کر رہے ہوں تے کی تانوں اللہ دے گھر چ ڈر ہے بھی اللہ ویکھ رہا ہے اوے بولو اینے مسلمان بیٹھے جے مسجد دا ادب خالی یہی ہے بھی ایتھے تھکنا نہیں مسجد دا ادب خالی یہی ہے کہ ایتھے پیشاب نہیں کرنا مسجد دا ادب خالی یہی ہے کہ ایتھے جناب اللہ اونچا نہیں بولنا اوے مسجد دا ادب سب تو بڑا اے آ جدو بیٹھا ہویں تے مولا علی پاک کہندے نے میرا جسم بالکل روح ورگا ہو جاندا سی کسی نے پوچھیا علی بار تے لوہے تو زیادہ جناب سخت ہوندا ہے تے مسیتے روح تو زیادہ نرم ہوندا ہے کہندے نے مینوں اینا اللہ دا خوف ہوندا میرا پتا پانی ہو جاندا کلیجہ پھاڑیاں ہو جاندا مسجد مولا علی پاک انہیں نرم ہو جاندے سی باہر جسم فلاد ہوندا سی تے بالکل جسم نرم ہو جانا اینا خوف خدا ہوندا سی مولا علی پاک تے مسجد تے ساڈی مسجد دے وچ بھی خوف خدا ہے مسیتے ہی لڑ کے آکھن باہر آ مولانا سچی نہیں گل کیوں جی اور دسو جی میں سٹائل ماریا انج ہو رہا کہ نہیں تے پھر کتھوں اللہ دا ڈر ہے مینوں دسو کنے سوچیا بھی میں کدے گھر چ منہ تے ہاتھ پھیرے اوے بولو ہو رہا انج کہ نہیں ربا ایک نیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے وچ نور شالو کاں ویکھیے اے مسلم دی عزت رول گئی ہے ہر پاسے جناب بیلا بیڑے بیٹھے ہیں پتر موبائل نہ چلا سیدھا کے بیٹھ باس ایمان تازہ وے اللہ راضی ہوئے نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے میریاں پہنا بھی سن لیٹ پترو اپنی جلائیے لیٹ بند رکھیں ایک ساجد بھائی اس کی لیٹ جلائیے نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے ایمان تازہ وے اللہ راضی ہوئے میریاں پہنا بھی تیان نہ سن لن میرے ویر بھی تیان نہ سن لن آؤ ذرا لفظ سننے والا ہے لوگوں اپنا ایمان بناؤ کوئی ویکھے نہ ویکھے محمد دا خدا تے ویکھدا پہ آوے کوئی ویکھے نہ ویکھے اللہ تے ویکھدا پہ آوے